اپنے اللہ نو اپنا رب تسلیم کرنے والے ہاں، اپنے رب دی عبادت کرنے والے ہاں، اپنے رب دی عبادت تے ڈٹ جان والے ہاں، اپنے اللہ نو اپنا الہ تسلیم کرنے والے ہاں۔ خوف بھی کسی قسم دا نہیں، غم بھی کسی قسم دا نہیں، اور اللہ پاک نے تیرے واسطے اپنی جنت دا وعدہ کیتا ہوا ہے۔ اللہ دی جنت دی بشارت دنیا تے مل جاندی ہے، اللہ دی جنت دی بشارت تے خوشخبری دنیا تے عطا ہو جاندی ہے۔ نبی پاک الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واعبد ربك حتى يأتيك اليقين۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، اللہ تعالیٰ دے خاص فضل و کرم اور اللہ پاک دی توفیق دے نال رمضان المبارک تو بعد اور عید کرن تو بعد پہلا خطبہ جمعۃ المبارک ادا کرن دی سعادت حاصل ہو رہی ہے۔ آغاز اندر ہی قبولیت دا وقت ہے، اپنے اللہ کو دعا کر لئیے اللہ سونے ہاں ساڑھے رمضان المبارک دیاں چھوٹیاں موٹیاں جو بھی نیکیاں نے اللہ اپنی رحمت دے نال قبول فرما۔ اللہ اساں کوئی نیکی نہیں کی تھی، کوئی بھی نیکی اساں نہیں کی تھی، ساریاں نیکیاں تو کروائیاں، کوئی سحری کوئی افطاری نہ ساڑی اوقات سی اور نہ اسی کر سکتے سا، یہ سب توفیق اللہ تو دیتی۔ کوئی اسی سجدہ اپنی توفیق نال اپنی قوت طاقت نال نہیں کیتا، انہاں سب دی قوت طاقت اللہ تو دیتی۔ اور آج دے جمعے دے اندر ایک تحفہ لے لو، جدوں بھی کوئی نیکی دی تو انہوں توفیق ملے نا، اپنے کھاتے نہ پایا کرو بلکہ اپنے رب دے کھاتے پایا کرو۔ وہ دے اندر کوئی کمی کتائی بھی ہوئے گی نا، اللہ اپنی رحمت دے نال دور فرما دے گا، اور اس نیکی نو اللہ پاک بڑھا چڑھا دے گا۔ اللہ آساں کوئی نیکی نہیں کیتی، نہ ساڑی کوئی اوقات سی، نہ ساڑی کوئی قوت سی، نہ کوئی ساڑی طاقت سی، نہ آساں کوئی روزہ رکھ سکیں۔ اللہ سب کچھ تو رکھوا ہے، ساریاں چیزاں دی توفیق اللہ تو دیتی، اسی کچھ نہیں سا کر سکتے، بس سب کچھ تو دیتا ہے۔ اللہ ساڑا سارا کچھ تیرے کھاتے ہے۔ اللہ اپنی رحمت دے نال رمضان اساں ایک گزارے ہے، تو ایک نیکی دیا بدلہ 700 تک دے سکتا ہے۔ اللہ ساڑے رمضان نو، ایک رمضان نو 700 رمضان بنا دے۔
اللہ ساڈے ایک رمضان دے روزیاں نو اللہ ساڈے ایک رمضان دیاں عبادتاں نو 700 رمضان دے روزے بنا دے اور 700 رمضان دیاں عبادتاں بنا دے۔ اللہ دے بڑے فضل و کرم ہویا ہے۔ اور اس تو بعد پہلے آندے سا نا مسجد دے اندر تے جگہ نہیں سی ہوندی، آغاز اندر ہی۔ اج بھی الحمدللہ تہاڈی عادت ہے، یہ اللہ پاک دا فضل ہے، تہاڈے کوئی توفیق نہیں، یہ اللہ دی عطا ہے کہ تانوں اللہ جلدی جلدی تشریف لے آن دی توفیق دیندا ہے۔ تسی جمعہ شروع ہون تو پہلے آ جاندے ہو، یہ سب اللہ دی بڑی رحمت۔ لیکن پہلے آئی دا سی انج لگدا سی مسجد بھری پئی ہوندی سی بھی جویں جگہ ہی نہ ہوے، لیکن ہون آیا چلو ادھی نالوں کچھ زیادہ یا ادھی مسجد ہے، لیکن انج لگتا ہے جی میں مسلمانوں نے نا اپنے رب نو بھلا دیتا ہوا۔ میں اج ایک عالم دین دا قول پڑھ رہا سا جو تواڈے سامنے پیش فرما دینا۔ وہ کہندے سن کن ربانیا ولا تکن رمضانیا، اور ربانی بنو، ربانی رمضانی نہ بنو، ربانی بنو رمضانی نہ بنو۔ اللہ پاک دے بندے بنو، صرف رمضان دے بندے نہ بنو۔ میں رمضان ایک تسی مسلمان ہو، رمضان دے اندر میں نیک ہاں، رمضان دے اندر میں نمازی ہاں، رمضان دے اندر میں جمعہ ادا کرنے والا، رمضان دے اندر میں ایماندار ہاں، رمضان دے اندر میرے کو اسلام ہے۔ رمضان تو بعد اپنے رب نو ہی بھول دیا، رمضان تو بعد اپنے جیڑا رب رمضان ہے سی نا وہی رمضان تو بعد جڑے اللہ دی پوجا تے عبادت رمضان وچ کردے رہے ہیں نا، اسے رب دی پوجا تے عبادت رمضان تو بعد کرنی۔ جڑے اللہ نے رمضان وچ کھوایا ہے نا، اسے رب نے رمضان تو بعد بھی کھوانا ہے۔ لہذا رمضانی نہیں بننا بلکہ ربانی بننا، اللہ والا بننا۔ بلکہ میں ایک محدث دا قول پڑھیا ہے، وہ فرماندے نے بئس القوم الذی لا یعرفون ربہ الا فی رمضان۔ اس تو بڑی بری قوم کو کیڑی ہو سکتی ہے جیڑی صرف اور صرف رمضان وچ اپنے رب نو جان دی ہے، رمضان تو بعد اپنے رب نو بھلا دیندی۔ اس تو برا کیڑا ہو سکتا ہے جیڑا رمضان وچ اپنے اللہ نو سنجھاندا ہے، رمضان وچ اپنے اللہ نال تعلق بناوندا ہے، رمضان تو بعد انہوں رب یاد ہی نہیں رہندا، رمضان تو بعد انہوں مسجد یاد ہی نہیں رہندی، رمضان تو بعد انہوں نیکی یاد ہی نہیں رہندی، رمضان تو بعد انہوں اچھائی یاد ہی نہیں رہندی، رمضان تو بعد وہ جمعے بھول جاندہ ہے، رمضان تو بعد وہ نمازاں بھول جاندہ ہے، رمضان تو بعد وہ تلاوت بھول جاندہ ہے، رمضان تو بعد وہ صدقہ خیرات بھول جاندہ ہے۔ انہوں چنگا نہ سمجھا جے بلکہ ایک گھاٹے دا سودا کیتی پھردا ہے، یہ نقصان دا سودا کیتی پھردا ہے۔ ادھر میرے وال توجہ رکھنا، میں ایک اور مثال دے کے سمجھا۔ ایک بندہ کاروبار کرے، کاروبار تے وہ اپنا کاروبار کردے ہاں پہلے مہینے لاکھ روپیہ بچاوے، دوجے مہینے بھی لاکھ روپیہ بچاوے، تیجے مہینے بھی لاکھ روپیہ بچاوے، چوتھے مہینے بھی لاکھ روپیہ بچاوے، آخری مہینے تک لاکھ لاکھ بچاؤندا ہوئے، 11 مہینے چو 11 لاکھ روپیہ کٹھا کر لوے تے 12ویں مہینے چ 13 لاکھ دا نقصان کر لوے۔ مینوں دسو یہ فائدے چ رہیا کہ نقصان چ رہیا؟ بولو، ہر مہینے لاکھ لاکھ بچایا تے 12ویں مہینے 13 لاکھ دا ہی نقصان کر چھڈے۔ کیا ضرورت ہے ایسے کاروبار ہے؟ رمضان دے اندر تے بڑیاں بڑھ چڑھ کے نیکیاں کرن والے، گھنٹہ گھنٹہ قیام کرن والے، گھنٹہ گھنٹہ، ڈیڑھ گھنٹے، دو گھنٹے امام دے پیچھے کھلو کے تراویحاں پڑھن والے، ہن فرضی نماز بھی نہیں پڑھتے، ہون تے وہ گھنٹہ ایک دن وچ 10 سپارے قرآن دی تلاوت کرن والے، رمضان دے بعد 10 صفحے بھی تلاوت نہیں کرتے۔ رمضان المبارک دے اندر 10 ہزار روپیہ روزانہ اللہ دی راہ دے اندر خرچ کرن والے، رمضان المبارک تو بعد 10 روپے دین دی بھی روزانہ توفیق نہیں ہوندی۔ مینوں دسو کیڑی حدیث ہے چاہے بھی رمضان تو بعد نیکی کریے تے اللہ اجر نہیں دیندا؟ کیڑی حدیث ہے چاہے وہ رمضان تو بعد خرچ کریے تے اللہ برکت نہیں دیندا؟ کیڑی حدیث ہے چاہے وہ رمضان تو بعد قیام کریے، تلاوت کریے تے اللہ قبول نہیں کردا؟ کیڑی حدیث ہے چاہے وہ رمضان تو بعد جے اسی کوئی عمل کریے تے اللہ ادا اجر تے بدلہ نہیں دیندا یا اللہ غصے تے ناراض ہوندا؟ نا میرے بھائیو، جویں اللہ رمضان وچ راضی ہوندا سی نا، اسی طرح اللہ رمضان تو بعد بھی راضی ہو جائے۔ میں تانوں کتنے ایسے لوگاں دی توبہ دساں جنہاں رمضان وچ توبہ کو نہیں کیتی، رمضان وچ انہاں توبہ دی توفیق نہیں ملی، لیکن رمضان تو بعد ڈگ پینے اپنے رب دے دروازے، اللہ ہن معافی دے دے، بس ہو گئی ہے۔ اللہ پاک نے پچھلی زندگی دے سارے گناہ معاف کر کے اپنی جنتاں دے مہمان بنا۔ کئی صحابہ کرام دی توبہ کیا صرف رمضان وچ توبہ کردے سن؟
کیا صرف رمضان چنا اللہ نو منایا؟ کیا صرف رمضان چنا اللہ نو راضی کیتا؟ نہیں، رمضان تو علاوہ بھی اپنے رب نو راضی کرتے رہے، رمضان تو علاوہ بھی راتاں نو جاگتے رہے، رمضان تو علاوہ بھی نیکیاں کرتے رہے، رمضان تو علاوہ بھی عبادت کرتے رہے، رمضان تو علاوہ بھی توبہ اور معافیاں منگتے رہے، پھر اللہ انہاں تے راضی بھی ہوندا رہیا ہے۔ مانا سمجھ آیا جیڑا رب رمضان سی او ہوئی رب رمضان تو بولو، جیڑا رب رمضان سی او ہوئی رب رمضان تو، جویں اللہ رمضان وچ راضی ہوندا سی اوویں اللہ رمضان تو بعد بھی بولو، جویں اللہ رمضان وچ خوش ہوندا سی اوویں اللہ رمضان تو بعد بھی، جڑے رب نے رمضان وچ عبادت فرض کیتی سی اسے رب نے رمضان تو بعد بھی عبادت فرض کیتی۔ اس لیے اللہ فرما رہے ہیں وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ، اپنے رب دی عبادت اس وقت تک کرنی ہے جب تک تواڈے اوتے موت نہ آ جائے، مرنا جاؤ جب تک زندگی دے ساہ چلتے پہنے بولو اپنے رب دی عبادت چھڑنی، نمازاں چھڑنیاں، نیکی چھڑنی، صدقہ خیرات چھڑنا، روزے چھڑنے، نفلی روزے رکھ لو، نفلی روزے رکھ لو۔ نبی علیہ السلام نے نہیں فرمایا جڑا بندہ رمضان دے بھی روزے رکھے تے رمضان تو بعد شوال دے 6 روزے رکھ لے، یعنی عید تو دوسرے دن شروع کر لے، پاویں ترتیب نال رکھ لے یا روک کے ایک رکھیا پھر 2-4 دن چھوڑ کے پھر ایک رکھ لیا، پھر ایک رکھیا تے 1-2 دن چھوڑ کے پھر ایک، یعنی شوال دے مہینے 6 روزے مکمل کر لے، اللہ پاک انہوں پورا سال روزے رکھنے دا ثواب عطا فرمائے۔ کتنی بڑی سعادت کی بات، یعنی رمضان تو بعد نیکی رکی نہیں بلکہ رمضان تو بعد نیکی جاری ہے اور انشاءاللہ کرتے رہنا۔ اور اللہ تعالیٰ نے قرآن کریم دے ایک اور مقام تے اعلان فرمایا، اللہ فرماتا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون، لوگو اللہ کو اونج ڈرو جویں اللہ پاک کو ڈرن دا حق ہے، جویں اللہ پاک کو ڈرن دا حق ہے، تے تواڈے تے موت آوے تے موت اسلام تے آوے، جدوں موت آوے تسی مسلمان ہوو، جدوں موت آوے ادوں بھی رب نو منن والے ہوو، جدوں موت آوے ادوں بھی رب دے فرما بردار ہوو، جدوں موت آوے ادوں بھی رب دے تابعدار ہوو۔ انج سوکھا مانا کراں جے موت آئی ہے ظہر تو پہلے تے فجر جماعت نال پڑھی ہوئی، جے موت آئی ہے عصر تو پہلے تے زور تہاڈی جماعت نال پڑھی ہوئی ہوے، جے تانوں موت آئی ہے مغرب تو پہلے تے عصر تہاڈی جماعت نال ہو، جے موت آئی ہے عشاء تو پہلے تے مغرب تہاڈی جماعت نال ہوے، جے موت آئی ہے صبح تو پہلے تے رات عشاء دی نماز تساں جماعت نال پڑھ کے ستے ہو۔ الا وانتم مسلمون، الا وانتم مسلمون، مسلمان ہو کے مرو، مسلمان ہو کے تہاڈے اوتے موت آوے، مسلمان ہو کے فوت ہو۔ اور اگلی بات تے توجہ کرنا، اللہ پاک نے جتنے بھی نبی آئے لے نا سارے نبی اللہ دے ہاں او عمل کر دے رہے نے جڑا عمل اللہ پاک نو پسند ہے، اور حیثیت بھی اسے عمل نہیں ہوندی ہے جڑا عمل اللہ نو کی ہوئے، بولو اللہ نو عمل پسند نہ ہوئے، جو مرضی ہو جائے نا اس عمل دی کوئی حیثیت نہیں، جنہیں مرضی۔ اللہ دا قرآن کہندا ہے حل اتاک حدیث الغاشیہ وجوہ یومئذ خاشیہ عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ، بڑے بڑے لوگ ہون گے جڑے عمل کر کے تھک گئے سن، اک گئے سن، بڑے عمل انہاں کیتے سن، لیکن مرن تو بعد جہنم دا ایندھن بن گئے نے، مرن تو بعد اگ انہاں دا مقدر بنی ہے، مرن تو بعد ذلیل و رسوا، عمل بڑے کیتے سن لیکن عمل او کیتے سن جڑے رب نو پسند کوئی نہیں سن۔ ہمیشہ وہی عمل دے فائدہ دیندا جڑا عمل کی ہوے رب نو، بولو رب نو پسند ہوے، اللہ نو پسند ہو۔ تانوں یاد نہیں او ایکو بندے نے کتے دے بچے نو پانی پلایا سی، ایک بندے دی بھی حدیث وچ آندا ہے بندے نے پانی پلایا سی، ایک حدیث وچ آندا ہے عورت نے بھی پانی پلایا سی، اللہ پاک نے انہاں نو معاف کر کے ایکو نیکی دی بنیاد تے جنت دے دتی سی، کیوں؟ کیونکہ عمل اللہ پاک نو پسند آ گیا سی۔ او عمل کرنا ہے جڑا عمل اللہ پاک نو کی ہوے، بولو کی ہوے، اللہ نو پسند ہوے، جڑا عمل اللہ نو پسند ہوے اوہی فائدہ مند ہوندا ہے، اوہی جنت دا ذریعہ بندا ہے، اوہی رب دی رضا دا ذریعہ بندا ہے، اوہی معافی دا ذریعہ بندا ہے، اوہی عمل کامیابی دا ذریعہ بندا ہے، اوہی عمل فائدہ مند ہوندا ہے
جڑا عمل اللہ نو پسند ہوئے تے اللہ نو عمل کیڑا پسند ہوئے او اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تو پوچھنے ہیں اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ سارے درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم او میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ او میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ سب سونے تو سونا سب سونے تو سونا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ اے رب قسماں اٹھائیاں نے وچ قرآن دیاں نے رب قسماں اٹھائیاں نے وچ قرآن دیاں نے وچ قرآن دیاں نے چہرہ میرے آقا دا چہرہ میرے آقا دا جن حسن خزانہ سب سونے تو سونا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ سب سونے تو سونا اے کیوں آنکھاں میں چن ورگا جگ جان دا سارا کیوں آنکھاں میں چن ورگا جگ جان دا سارا جگ جان دا سارا او میرے آقا مدنی دا میرے مرشد مدنی دا اے چن میں دیوانہ سب سونے تو سونا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ سب سونے تو سونا حسنین دا نانا حسنین دا نانا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ دے محبوب پیغمبر فرمانے نے احب الاعمال الاللہ ادومها وان قل میں بات کر رہا سا لوگو عمل او کرنے جڑا عمل اللہ نو پسند ہوئے فائدہ بھی وہ عمل دیندے جڑا عمل اللہ نو پسند ہوئے جنت داخلے دا ذریعہ وہ عمل بندے جڑا عمل اللہ نو پسند ہوئے مصیبت پریشانیاں تے دکھاں تو بچن دا ذریعہ وہی عمل بندے جڑا عمل اللہ نو پسند ہوئے تے اللہ نو عمل کیڑا پسند ہوئے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا احب الاعمال الاللہ ادومها وان قل لوگو اللہ پاک نو سب تو زیادہ محبوب عمل اللہ پاک نو سب تو زیادہ پیارا عمل اللہ پاک نو سب تو زیادہ پسندیدہ عمل او عمل لگ دے او عمل لگ دے او بھاویں تھوڑا ہی کیوں نہ ہوئے 10 رکعتاں دی بجائے بھاویں 2 رکعتاں ہی کیوں نہ ہون 10 سپاریاں دی بجائے بھاویں 10 صفحے تے 10 ورقے ہی کیوں نہ ہون 10,000 دی بجائے بھاویں 100 روپیہ 200 روپیہ ہی کیوں نہ ہوئے اللہ پاک نو عمل پسند ہے اللہ پاک نو نیکی پسند ہے اللہ پاک نو خوبی پسند ہے اللہ پاک نو اچھائی پسند ہے جدے اندر ہمیشگی ہوئے یعنی ہر روز کرے بندہ ہر روز کرے بندہ ایک دن تہجد پڑھیے تو مہینہ فکری کوئی نہیں اے اللہ نو پسند نہیں 2 رکعت ہی پڑھ لے 11 رکعت دی بجائے لیکن مستقل پڑھ لیکن روزانہ پڑھ اللہ پاک نو پسند ہو عمل ہے جڑا عمل روزانہ کیتا جائے جڑا عمل ہمیشہ کیتا جائے کیونکہ اللہ ایک دن دا رب نہیں لوگو اللہ ایک موسم دا رب نہیں
لوگو اللہ ایک مہینے دا رب نہیں لوگو اللہ ہر ویلے دا رب ہے اللہ ہر کسے دا رب ہے اللہ ہر جگہ دا رب ہے اللہ پاک دی ہر ویلے عبادت کرنی ہے ہر آن عبادت کرنی ہے ہر کسے نے عبادت کرنی ہے ہر جگہ تے عبادت کرنی ہے اے نہیں کہ تسی فلاں جگہ تے پہنچ گئے ہو تے عبادت ختم اے نہیں کہ تسی فلاں مقام تے پہنچ گئے ہو تے عبادت ختم نہیں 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 اے نہیں کہ تیری عزت اضافہ ہو گیا تے عبادت ختم نہیں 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 بلکہ مستقل اپنے اللہ دی عبادت کرنی ہے اے وہی اللہ دا قرآن سکھا رہے ہیں اللہ فرماتا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون او لوگ جڑے اپنے اللہ نو اپنا رب تسلیم کر لین او لوگ جڑے اپنے مالک و پروردگار نو اپنا پالن ہار تسلیم کر لین اللہ پاک نو اپنا رزق روزی دین والا تسلیم کر لین اللہ پاک نو اپنا الہ تسلیم کر لین تسلیم کرنے تو بعد ثم استقاموا پھر ڈٹ جان ہو دیتے صبح بھی یہ ہو ورد و ربنا اللہ شام دے وقت بھی یہ ہو ورد و ربنا اللہ رات بھی یہ ہو ورد و ربنا اللہ دن دے وقت بھی یہ ہو ورد و ربنا اللہ دوپہر دے وقت بھی یہ ہو ورد و ربنا اللہ اللہ ساڈا رب ہے اللہ ساڈا پالن ہار ہے اللہ ساڈا پروردگار ہے پھر ڈٹ جان اور دلیل دیندے رہن اور ڈٹ جان تے پیش کرتے رہن عمل دے ذریعے دستے رہن کہ اللہ ساڈا رب ہے اللہ ساڈا پروردگار ہے اللہ فرما دے اے ہوئی جیتے لوگ نے تتنزل علیہم الملائکہ میں اپنی رحمت دے فرشتے آسمان تو بھیج دینا اے فرشتے آ کے نہ لوگاں نو تسلیاں دے دینے اوہ صبح ہی اپنے رب نو اللہ نو اپنا رب تسلیم کی تئی شام دے وقت بھی اپنے اللہ نو اپنا رب تسلیم کی تئی پھر سن لے خوشخبری اللہ تخافوا ولا تحزنوا نہ کسی قسم دا کوئی خوف ہے نہ کسی قسم دا کوئی ڈر ہے ابشروا بالجنۃ التی کنتم توعدون اپنے اللہ نو اپنا رب تسلیم کرنے والے ہاں اپنے رب دی عبادت کرنے والے ہاں اپنے رب دی عبادت تے ڈٹ جان والے ہاں اپنے اللہ نو اپنا الہ تسلیم کرنے والے ہاں خوف بھی کسی قسم دا نہیں غم بھی کسی قسم دا نہیں اور اللہ پاک نے تیرے واسطے اپنی جنت دا وعدہ کیتا ہوا ہے اللہ دی جنت دی بشارت دنیا تے مل جاندی ہے اللہ دی جنت دی بشارت تے خوشخبری دنیا تے عطا ہو جاندی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اسے چیز دی تعلیم دیتی ہے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے کول ایک بندہ آیا آگے عرض تے گزارش کی تھی اے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم مینوں کوئی ایسی نصیحت کرو اس تو بعد مینوں کسی کول سوال نہ کرنا پوے مینوں کوئی ایسی نصیحت کرو اس تو بعد مینوں کسی کول جانا نہ پوے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا قل آمنت باللہ کہہ کہ میں اللہ تے ایمان لے آیا اللہ تے ایمان لے آن تو بعد ثم استقم پھر اس دے اتے ڈٹ جا پھر اس دے اتے ہمیشگی اختیار کر پھر اس دے اتے استقامت اختیار کر دکھ آوے تے تاویں اپنے اللہ نو بلا سکھ ہون تے تاویں اپنے رب دی عبادت کر صبح ہوے تے تاویں اپنے رب دی عبادت کر رات ہوے تے تاویں اپنے رب دی عبادت کر اللہ تے ایمان لے آن تو بعد اپنے رب نال یاری تو پکی لائی رکھ اللہ تے ایمان لے آن تو بعد اپنے پروردگار نال اپنا تعلق تو مضبوط رکھ اپنے رب تے ایمان لے آن تو بعد اپنے رب دے نال اپنی امید تے اپنے رب تے توکل تے یقین تے بھروسہ پختہ کر لے ثم استقم دے تے ڈٹ جا اللہ تینوں کدی
کدی کسی اگے سوال کرن دا محتاج نہیں بنائے گا اللہ تینوں کدی کسی دے اگے جھکن تے مجبور نہیں کرے گا اللہ دنیا بھی بہتر بنا دے گا اللہ آخرت بھی بہتر بنا دے گا مانا سمجھ آئے لوگوں صرف رمضان اللہ دی عبادت نہیں کرنی بلکہ ہر دن اللہ دی عبادت کرنی ہے ہر حال اپنے اللہ دی عبادت کرنی ہے ہر جگہ تے اپنے اللہ دی عبادت کرنی ہے دکھاں بھی اپنے اللہ نو آواز دینی ہے سکھاں بھی اپنے اللہ نو آواز دینی ہے ہمیشگی والے عمل کرن دی عادت تسی بنا لو اللہ پاک اپنی جنت دے اندر تواڈے محل تیار فرما دے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا جیڑا بندہ روزانہ ہوں کیڑے کیڑے عمل کرنے نے تے روزانہ کرنے نے تے کی فائدہ ہوئے گا اے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا جیڑا بندہ روزانہ 12 رکعت نوافل ادا کرے گا جنہوں اسی سنتا بھی کہنے ہیں لیکن عربی دے اندر سنتانو نفلانو ایک ہی نماز صلاۃ و تطوع کہندے نے یعنی نفل نماز کہندے نے فرضی نماز تو علاوہ جیڑی بھی نماز ہوئے نا انہوں عربی دے اندر نفل نماز ہی کہتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا جیڑا بندہ روزانہ ایک دن تے ایک رات دے اندر 12 رکعت پڑھن دی عادت بنا دے تے ادھے تے ہمیشگی اختیار کر لے ہمیشہ 12 رکعتاں پڑھدا رہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک اس بندے دے واسطے اپنی جنت دے اندر ایک خوبصورت محل تیار کیتا ہے اللہ پاک اس بندے دے واسطے اپنی جنت دے اندر دا گھر بنا لیندے نے اما جان امی سیدہ ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتیاں نے جس دن تو میں نبی پاک دوں جس دن تو میں نبی پاک تو یہ حدیث سنی اللہ دے پیغمبر دا فرمان سنیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیئے بات سنیے اس دن تو لے کے اپنی زندگی دے آخری دن تک کبھی بھی میں نہ رکعتاں نہیں چھوڑیا میں مستقل پڑھتی رہی ہوں میں ہمیشہ پڑھتی رہی ہوں تاکہ اللہ میرا بھی اپنی جنت کے اندر محل تیار کر دے وہ کیڑیاں 12 رکعتاں نے 2 صبح تو پہلے والیاں سنتاں اور 4 ظہر تو پہلے والیاں سنتاں یہ 6 رکعتاں ہو گئیاں 2 ظہر تو بعد والیاں سنتاں یہ 8 رکعتاں ہو گئیاں اور 2 مغرب تو بعد والیاں سنتاں یہ 10 رکعتاں ہو گئیاں اور 2 عشاء تو بعد والیاں سنتاں یہ 12 رکعتاں ہو گئیاں جیڑا جیڑا بندہ ہے 12 رکعتاں پڑھن دی عادت بنا لے معمول بنا لے ہمیشہ 12 رکعت نفل نماز یا سنت نماز ادا کردا رہے نبی پاک نے فرمایا اللہ پاک اس بندے دے واسطے اپنی جنت دے اندر محل تیار فرما دیندے نے اللہ پاک اس بندے دے واسطے اپنی جنت دے اندر بنگلہ تیار فرما دیندے نے یعنی اللہ دی جنت ملے گی اس بندے نو اللہ دی جنت دے اندر داخلہ پکا ہو جائے گا اس بندے دا اگلے عمل تے توجہ کرنا اگلا کیڑا عمل کرنا ماں جی سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر دے گھر گئیاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول گئیاں ایک لونڈی دا سوال کرنے واسطے ایک غلام دا سوال کرنے واسطے اللہ دے پیغمبر تھکاوٹ ہو جاندی ہے کوئی غلام تے کوئی لونڈی دے جو نبی علیہ الصلوۃ والسلام گھر وچ موجود نہیں سن آپ واپسی جائے میں انشاءاللہ تفسیری حدیث پھر کسے جمعے سناواں گا لیکن اشارہ تن بعد آپ واپسی آئے ماں جی عائشہ نے دسیا فاطمہ آئیاں سن اللہ دے پیغمبر سیدہ فاطمہ دے گھر تشریف لے گئے آپ نے فرمایا فاطمہ خیر سی جی اللہ دے پیغمبر تھکاوٹ ہو جاندی ہے پریشان ہو جاندی ہاں یا رسول اللہ پیارے بابا جان کوئی ایک غلام لونڈی دے جو تاکہ ساڈے گھر دے کم کار کرواوے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا فاطمہ لونڈی دی جگہ تے غلام دی جگہ تے ایک عمل میں تینوں دس دینا جے تو عمل کر لویں اللہ پاک تھکاوٹاں دور کر دے گا اللہ اپنی رحمت فرما دے گا لونڈی تے غلام نالوں او عمل تیرے واسطے
تے زیادہ فائدہ مند ہے، لونڈی تے غلام نالوں عمل تیرے واسطے زیادہ بہتر ہے۔ جی بابا جان، نبی علیہ السلام نے فرمایا سون لگیاں رات دے وقت 33 واری سبحان اللہ پڑھ لیا کر، 33 واری الحمدللہ پڑھ لیا کر، اور 33 واری اللہ اکبر یا 34 واری پڑھ لیا کر، یا آخر تے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر۔ ایک واری یہ بھی پڑھنا ثابت ہے۔ آپ نے فرمایا اللہ تیریاں تھکاوٹاں دور کر دے گا۔ سیدنا حضرت علی المرتضی رضی اللہ عنہ فرماندے نے نبی پاک نے جس دن تو عمل بیان کیتا، جس دن تو اللہ دے پیغمبر نے ذکر دسیا، جس دن تو نبی پاک نے حدیث بیان کی تھی، جس دن تو اللہ دے پیغمبر نے بات کی تھی، اس دن تو لے کے اپنی زندگی دے آخری رات تک ہر رات اسی سون لگے ہیں، عمل کر کے سونے ہونے سا کڑی دیر لگ دی ہے، 1 منٹ لگ رہے لوگوں۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ پڑھ لیا کرو، اللہ تھکاوٹاں بھی دور کر دے گا، اللہ پاک ثواب بھی عطا فرما دے گا، اللہ نیکی بھی عطا فرما دے گا، تے اللہ پاک راضی بھی ہو جائے گا، کیونکہ اللہ اس عمل تے راضی ہونے نے بھاویں تھوڑا ہی کیوں نہ ہوئے لیکن ہمیشہ والا عمل ہوئے، ہمیشہ عمل کرنے۔ صرف رمضان وچ رب نو راضی نہیں کرنا، صرف رمضان وچ اللہ نہیں کرنی، صرف رمضان وچ صدقہ و خیرات نہیں کرنے، بلکہ رمضان تو بعد بھی اپنے اللہ نو منان دی کوشش کرنی ہے، رمضان تو بعد بھی اپنے رب نو راضی کرن دی کوشش کرنی ہے۔ نبی پاک دا سفر معراج یاد کر لو لوگو، اللہ دے پیغمبر جدوں معراج دے موقع تے گئے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جبریل نو پوچھن لگے اے جبریل پیچھے ترن دی آواز کدی آ رہی ہے، ایک قدماں دی آواز کدی آ رہی ہے، نہ اگے نظر آوندا ہے نہ پیچھے نظر آوندا ہے، لیکن قدماں دی آواز آ رہی ہے۔ جبریل کون چلدا پیا ہے، اے کون تردا پیا ہے؟ اللہ دے پاک پیغمبر، اے جنت دے اندر کوئی بھی نہیں تردا پیا، جے جنت تے تردا ہوندا تے نظر آوندا اللہ دے پیغمبر اے بندہ مدینہ اے بندہ زمین تے چل رہا ہے، زمین تے چلن دی آواز آ رہی ہے، اے زمین تے چلدا پیا ہے لیکن اے چلن دی آواز اللہ دی جنت جا رہی ہے۔ اللہ دے محبوب پیغمبر حیران ہو گئے، نبی علیہ السلام نے فرمایا اے جبریل کیدی آواز ہے؟ آپ نے جبریل نے جواب دیتا اللہ دے محبوب پیغمبر اے تھوڑے یار حبشی بلال دی آواز ہے، حبشے دا بلال چلدا زمین تے ہے، قدماں دی آہٹ اللہ دی جنت سنائی دے رہی ہے، حبشے دا بلال تردا زمین تے ہے، قدماں دی آواز اللہ دی جنت دے اندر آ رہی ہے۔ حبشوں آئی شان تک لے، حبشوں آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، کعبے اوپر اذان تک لے، کعبے اندر اذان تک لے، سونا حبشوں آئی ایمان تک لے، حبشوں آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، کعبے اندر اذان تک لے، آقا پوچھ دے جنت دے اندر تردا کون ہور پیا، تردا اے زمینی تے جنتاں دے وچ شور پیا، تردا اے زمینی تے جنتاں دے وچ شور پیا، تردا اے زمینی تے جنتاں دے وچ شور پیا۔ حبشے دا ایک لال تکیے کال رنگ وچ جمال تکیے، جس نے سونا بلال تکیے، آقا پوچھ دے جنت دے اندر تردا کون ہور پیا، تردا اے زمینی تے جنتاں دے وچ شور پیا۔ حشر دہاڑے حشر دہاڑے حشر دہاڑے حشر دہاڑے نوری ممبر لگے حسن اذان دیوان وال سارے ممبراں تے
تھبے حسن وچ وچالے بلال حسن باقی سجے کھبے حسن آقا پوچھ دے جنت دے اندر تردا کون ہور پیا تردا اے زمینی تے جنتاں دے وچ شور پیا تردا اے زمینی تے جنتاں دے وچ شور پیا نبی علیہ السلام نو حضرت بلال رضی اللہ عنہ دی خبر دیتی گئی اللہ دے محبوب پیغمبر اے بلال زمین تے چل رہے ہیں لیکن دے قدماں دی آہٹ اللہ دی جنت سنائی دے رہی ہے نبی علیہ السلام واپسی آئے آپ نے پوچھا بلال اے وجہ کی ہے کیڑا عمل کرنا ہے تردا زمین شان والے تے دیگر صحابہ بھی نے لیکن تو تردا زمین تے تیری جنت قدماں دی آہٹ اللہ دی جنت سنائی دے رہی ہے حضرت بلال دا جواب سنا لوگو اے عمل تسی بھی کر سکتے ہو اے عمل میں بھی کر سکتا لیکن شوق جو نہیں رہا جے اللہ دی جنت دا شوق ہوئے جے اللہ دی جنت دی تڑپ ہوئے تو روزانہ پھر عمل کر لینا چاہیے آپ نے فرمایا کیڑا عمل کرنا ہے حضرت بلال جواب دینے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جس ٹائم بے وضو ہو جاؤں وضو کر لینا وضو کرنے تو بعد 2 رکعت نماز تحیت الوضو وضو دا شکرانہ یعنی اللہ نے وضو کرنے کی توفیق دیتی ہے اس بنیاد تے اپنے اللہ دا شکر ادا کرنا 2 رکعت نماز پڑھ لینا تے ہمیشہ عمل کرنا ہر والی عمل کرنا اس عمل دی وجہ تو ہو سکتا میں چلتا زمین تے اللہ جنت دے اندر قدماں دیا حد سوار ہے لوگوں یہ عمل تسی بھی کر سکتے ہو یہ عمل میں کر سکنا تے روزانہ دی بنیاد تے عمل ہو سکتا ہے پہلا عمل ویسے 12 رکعت بندہ پڑھتا رہے اللہ پاک جنت عطا فرما دیتے ہیں دوسرا عمل ویسے بندہ سون لگے تے تیاری سبحان اللہ الحمدللہ اللہ اکبر اے تلاوت کرتا رہے اے ذکر پڑھتا رہے اللہ پاک تھکاوٹ دور کر دیتے ہیں اللہ راضی ہو جاتے ہیں اور تیسرا عمل ہے ویسے وضو ختم ہو جائے وضو بنا کے 2 رکعت نماز ہمیشہ عمل بنا لو اللہ پاک راضی ہو جائے گا اللہ جنت عطا فرما دے گا چوتھے عمل تے توجہ کرنا نبی علیہ السلام اپنے صحابہ کرام دے درمیان تشریف فرما آپ نے فرمایا آن والا بندہ اللہ دی جنت دا مہمان ہے ایک بندہ آیا دوسرا دن سے طرح آیا نبی علیہ السلام تشریف فرما آپ نے فرمایا جڑا بندہ آ رہے ہیں اس بندے دے اوپر اللہ نے اپنی جنت واجب کر دیتی ہے آپ دا صحابی ہوئی آیا ہے جڑا کل آیا ہے تیسرا دن سے طرح آیا نبی علیہ السلام نے فرمایا آن والا بندہ اللہ دی جنت دا مہمان ہے آن والے بندے تو اللہ نے جنت واجب کر دیتی ہے تیسرے دن بھی یہ ہوئی بندہ ہے نبی پاک دا ایک صحابی اس بندے دا مہمان ہویا یار چیک پہ کرا تڑپ سی جنت دی انہوں بھی چاہت سی کہ اللہ میں نے جنت دے وے ایک کوئی ایسا عمل کردہ ہوئے گا جدی غیر موجودگی بار بار نبی پاک نے جنت دی بشارہ سنا رہے ہیں انہاں 3 دن مسلسل انہاں دی مہمانی دے اندر رہے 3 دن مہمان رہن تو بعد بھی کوئی عمل نظر نہیں آیا جڑیاں نمازاں اسی پڑھ رہے ہیں ایوہی نمازاں پڑھ دے جڑیاں اسی نیکیاں کرنے ہیں ایوہی نیکیاں کر دے پھر ساڑی موجودگی دے اندر اللہ دے پیغمبر نے اے دی غیر موجودگی ہے جنت دی 3 مرتبہ بشارہ سنائی ہے آخر وجہ کی ہوگی آخر کار انہوں پوچھی لیا بس تے سیار کیڑا عمل ہے او کہنے لگا یار منو ہور تے عمل دا نہیں پتا لیکن ایک عمل میں روزانہ دی بنیاد تے کرنا ایک عمل میں روز کرنا کیڑا عمل کرنا جی کہنے لگا میرے دل دے اندر کسے مسلمان دے واسطے کوئی بغض نہیں میرے دل دے اندر کسے مسلمان واسطے کوئی کینہ نہیں میرے دل دے اندر کسے مسلمان واسطے کوئی ساڑا نہیں میرے دل دے اندر کسے مسلمان واسطے کوئی حسد نہیں میرے دل دے اندر کسے مسلمان دے واسطے کوئی تنگی نہیں میں کسے مسلمان تو سڑدا نہیں ہوں میں کسے مسلمان نال حسد کردا نہیں ہوں جب دن ٹائم کوئی اونچ نیچ ہو بھی جائے جب دن ٹائم کوئی تکلیف پہنچ بھی جائے جب دن ٹائم کوئی مسئلہ ہو بھی جائے شام نو روزانہ سون لگیا میں اپنا دل صاف کر کے سونا شام نو روزانہ سون لگیا میں اپنا دل
پاک کر کے سونا میں ہر کسی دے بارے اپنا دل کا صاف کر کے سونا یہ دل کی صفائی کی وجہ تو یہ لوگوں کے نال اس محبت پیار کی وجہ تو ہو سکتا مسلسل اللہ کے سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے بارے جنت دی اشارہ سنوائی ہے حضرات دی وقار اسی نمازاں بھی پڑھنے ہوں اسی نیکیاں بھی کرنے ہوں اسی قرآن دی تلاوت بھی کرنے ہوں یہ حدیث ایک باری نہیں اتنے کئی بندے ایسے موجود ہوں گے جنہاں 50 باری تو زیادہ یہ حدیث سنی ہوئے گی یہ حدیث ایک باری نہیں اتنے کئی بندے ایسے بیٹھے ہوں گے جنہاں کئی باری آپ اپنی اکھاں دے نال حدیث پڑھی ہوئے گی پتہ نہیں کی دلاں تے زنگ آ چکے نے پتہ نہیں کی دلاں تے سختی آ چکی ہے پتہ نہیں کتنے پتھر دل نسی ہو گئے ہیں کئی سال دیاں سیٹاں جاندیاں ہی نہیں پئیاں کئی سال ہو گئے نے صلح کرنے دی توفیق ہی نہیں کئی سال ہو گئے نے اپنا دل صاف کرنے دی توفیق ہی نہیں مکا دو اج دے جمعے وچوں سیٹاں ختم کر دو اج دے جمعے وچوں بغض ختم کر دو اج دے جمعے وچوں حسد ختم کر دو سارے لڑائی تے جھگڑے کیوں کیونکہ اساں اپنے اللہ نو راضی کرنا ہے کیوں کیونکہ کوئی پتہ نہیں اج ہی موت آ جائے کوئی پتہ نہیں ہنے موت آ جائے کوئی پتہ نہیں جمعہ مکمل ہو سکتا ہے کہ نہیں اس جمعے دے اندر ہنے بیٹھ کے اپنے اللہ نو کہے اللہ میں دلوں صاف ہو رہا ہوں اللہ میں دلوں تیری رضا دی خاطر اپنے دل وچوں سارے سیدھاں ختم کر دتیاں نے سارے جھگڑے ختم کر دیتے نے میں اپنے رب دی رحمت دی امید نال کہہ سکدا لوگ جے تسی اللہ دی رضا دی خاطر اپنے ہمسایاں نال دلوں صلح کرو گے جے تسی اللہ دی رضا دی خاطر غلطی پاویں انہاں دی ہے نقصان پاویں انہاں نے کیتا ہے زیادتیاں پاویں انہاں دیاں نے تساں اللہ نو راضی کرنا ہے تساں اپنے رب اے بھی نہیں کہنا وہی او دی غلطی سی تے انج سی بس کہنا ہے اللہ پاویں میری غلطی پاویں او دی غلطی بس میں تیری رضا واسطے اپنا دل صاف کرن دے او کرے نہ کرے میں انہوں معذرت بھی کرن لئی تیار ہوں اپنے اللہ پاک نو کہہ لو اللہ دی رحمت تے امید رکھ کے کہہ سکنا اللہ تواڈے لئی بھی اپنے فرشتیاں نو کہہ دے گا لکھ دیو لکھ دیو دے نام اعمال جنت لکھ دیو دے نصیب جنت لکھ دیو دے مقدر جنت اج ہی جمعے تو بعد اپنے بھراواں نو راضی کر لو اج ہی جمعے تو بعد اپنی بھیناں نو راضی کر لو کئی سال دیاں پنڈاں بنی پھر دے ہوندے نے کئی بندے اوے سال انج کیتا سی او ویکھے فلانے موقع پتہ نہیں ایڈیاں پنڈاں چک کیویں لیندے نے پتہ نہیں اتنا وزن چک کیویں لیندے نے پتہ نہیں اتنا کچھ چکی کیویں پھردے نے نہ میرے عزیز اپنا دل صاف کر چلو اج تے دل صاف کر رہے ہیں ہو سکتا ہے کل کسے کول زیادتی ہو جائے ہو سکتا ہے پرسوں کسے کول زیادتی ہو جائے اپنی روزانہ دی عادت بنا رات نو بسترے تے سون لگیا رات نو بسترے تے آرام کرن لگیا اپنے اللہ نو کہہ کے آکھنا اللہ میں تیری خاطر تیرے بندیاں نال راضی ہو رہا ہوں اللہ تو میرے نال راضی ہو جا اللہ میں تیری خاطر تیرے بندیاں نو معاف کر رہا ہوں اللہ تو مینوں معاف کر دے اللہ اپنے فرشتیاں نو کہہ کے تیرے مقدر تے کھاتے تے نصیب وچ اپنی جنت لکھ دے گا روزانہ عمل کرنا ہے روزانہ نیکی کرنی ہے روزانہ اچھائی کرنی ہے ایک پنجواں عمل اور بھی سن لو نبی پاک نے فرمایا جڑا بندہ روزانہ ہمیشہ دے عمل دی بات کر رہے ہیں صرف رمضان وچ نہیں روزانہ عمل کرنا ہے آپ نے فرمایا جڑا بندہ جڑا انسان نہر نماز تو بعد ایت الکرسی دی تلاوت کرے ایت الکرسی پڑھدا رہے اللہ پاک ایت الکرسی پڑھن دی برکت نال ہر نماز تو بعد اے تے جنت دے درمیان فرق صرف موت دا ہوندا ہے اے تے جنت دے درمیان دیوار صرف موت دی ہے جو ہی موت آئے گی دیوار ٹوٹ جائے گی اے بندہ سیدھا اللہ دی جنت جائے گا تے روزانہ دی عادت بنا ایت الکرسی پڑھن دی اور بھی کئی فوائد میں ایت الکرسی دی تفسیر تواڈے سامنے پیش کیتے سن اے اپنی عادت بنا لو نبی علیہ السلام دی ایک اور حدیث بھی سن لو چھٹا عمل روزانہ دی عادت بنانی ہے نبی پاک نے فرمایا جیڑا بندہ
روزانہ فجر تو بعد تے روزانہ مغرب تو بعد اپنے اللہ کو دعا کرے اللہم اجرنی من النار اللہم اجرنی من النار اللہم اجرنی من النار روزانہ فجر تو بعد عمل کرے روزانہ مغرب تو بعد عمل کرے فجر دی نماز پڑھے تے مسجد وچ بیٹھ کے کہ اللہم اجرنی من النار 3 مرتبہ کہہ لوے تے مغرب دی نماز پڑھے تے روزانہ آکھ لوے اللہم اجرنی من النار 3 مرتبہ کہہ لوے بلکہ اپنی ضرورت یہ دعا کرے تے ہر ویلے بھی پاویں آندا رہے اللہم اجرنی من النار اللہم اجرنی من النار نبی پاک نے فرمایا جہنم خود کہہ دیندی ہے اللہ تڑپتے ویکھ اپنے بندے دی میں کہہ رہی ہوں اینو نجات دے دے جہنم تو اللہ میں کہہ رہی ہوں بچا لے اس بندے نو جہنم تو اللہ اپنے اس بندے نو جہنم تو بچا لیندا مینوں توفیق ہی نہ ہوے منگن دی تے اللہ کیویں دے جنت مینوں توفیق ہی نہ ہوے منگن دی اللہ کیویں دے جہنم تو آزادی روزانہ دی روٹین بناؤ روزانہ دی عادت بناؤ بلکہ میں مکتی مقاماں لوگو جیڑا جیڑا بندہ ہمیشہ عمل کرن دی عادت نہ بناوے ایک دن عمل کیتا 2 دن خبر ہی کوئی نہیں یا 2 دن عمل کیتا 1 دن خبر ہی کوئی نہیں او بندہ ہوندا ہی منافق ہے او بندے دے اندر منافقت دی علامتاں آ جاندیاں نے میں نہیں کہہ رہا اللہ دا قرآن کہہ رہا ہے اللہ فرماتا ہے ویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون او بندہ برباد ہو گیا او بندہ تباہ ہو گیا وہ بندہ ذلیل ہو گیا اس بندے نو ویل جہنم دی وادی چھوڑ دیتا جائے گا جنہیں صبح پڑھی تے شام دی فکر کوئی نہیں جنہیں شام اللہ نے توفیق دیتی تے صبح دی فکر ہی کوئی نہیں جنہیں ظہر پڑھی تے عصر دا پتہ ہی کوئی نہیں جنہیں مغرب پڑھی تے عشاء دا پتہ ہی کوئی نہیں روزانہ عمل کرن دی عادت بناؤ لوگو روزانہ نیکی کرن دی عادت بناؤ لوگو روزانہ اچھائی کرن دی عادت بناؤ اسی سن لینے ہیں لیکن عمل نہیں کردے اسی سن لینے ہیں لیکن نیکی نہیں کرتے لیکن میرے نبی پاک دے صحابہ دا کیا معمول سی لوگو اللہ دے نبی دے صحابہ کرام دی کیا عادت سی لوگو ایک دو میں مثالاں تہاڈے سامنے وقت دے مختصر اختصار نال پیش کرنا چاہوں اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام تے پہلے شراب حرام نہیں سی ہوئی شراب حلال سی جویں پانی حلال ہے جویں دودھ حلال ہے جویں روٹی حلال ہے شراب بھی حلال سی کوئی گناہ نہیں سی جڑا مرضی پی لوے صحابہ کرام بھی شراب پینے ہوندے سن صحابہ کرام وچوں کچھ صحابہ شراب پینے ہوندے سن اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ نے اپنا قرآن نازل فرمایا تے شراب نو غلط آکھیا شراب نو حرام آکھیا تے اللہ نے قرآن فرمایا فَحَلْ أَنْتُمْ مُنْتَهُونَ کیا تسی ہون بھی شراب تو باز نہیں آو گے صرف سوالیہ انداز اللہ نے قرآن دی آیت نازل فرمائی لوگو میں حدیث پاک کے اندر پڑھے لوگو فوری صحابہ کے ساڑھے کل سے سگریٹ نہیں چھٹ دی لوگو ساڑھے کل سے سگریٹ ویچنا لے سگریٹ نہیں چھٹ سکتے حالانکہ پتہ ہے سگریٹ ویچنا بھی حرام سگریٹ پینا بھی حرام سگریٹ دا کاروبار بھی حرام میں دلائل دی دنیا چ بات کر رہے ہوں بیڑا ویچنا بھی حرام بیڑا رکھنا بھی حرام بیڑے دا کاروبار تے نسوار دا کاروبار بھی حرام اور جڑا جڑا بندہ کاروبار کر رہا ہے حرام اپنی روزی وچ مکس کر رہا ہے اور یاد رکھیا جے لوگو جڑا اپنی روزی وچ حلال نہیں کر سکدا جڑا اپنی روزی پاک نہیں کر سکدا اودیاں نیکیاں دی اللہ نو کوئی ضرورت نہیں اودیاں اچھائیاں اللہ قبول نہیں کردا جے تسی چاہندے ہو اللہ تہاڈیاں نیکیاں قبول کرے اپنا رزق روزی حلال دا کرو اپنے رزق روزی حلال حرام تو بچاؤ حلال رزق روزی تلاش کرو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ نے قرآن نازل کر کے اتنا کو صحابہ تو سوال کیتا لوگ جان دے نے سگریٹ پینا لے سگریٹ دا ہی نشہ ایڈا پیڑا ہے کہ چھٹن نو نہیں آندا تے شراب دا نشہ کڈا اوکھا چھڈنا شراب دی لت جنوں پے جے کئی سال لگ جاندے نے چھڈ نہیں
نہیں سکدا شراب دا نشہ جنوں لگ جائے لوگو زندگیاں تباہ تے برباد ہو جاندیاں نے اولاداں رل جاندیاں نے گھر تباہ ہو جاندے لیکن نشہ چھٹدا نہیں لوگو لیکن میں قربان جاواں نبی دے صحابہ دی عظمت تو اکو واری اللہ نے قرآن سوال کیتا اے میرے نبی دے صحابہ کیا تسی چھلے بھی نہیں چھڈو گے شراب فوراً نبی پاک دے صحابہ کہنے لگے انتہینا یا ربنا انتہینا یا ربنا انتہینا یا ربنا اللہ سنیا تو سوال کر رہے ہیں کدوں چھڈو گے اساں چھڈ دیتی ہے شراب ایندا بعد کوئی ساڈے وچوں شراب نہیں پیے گا ایندا بعد کوئی ساڈے وچوں نشہ نہیں کرے گا انج عمل کرو جنہیں نبی پاک دے صحابہ نے عمل کر کے دکھایا بلکہ میں ایک اور حدیث کے اندر پڑھیا لوگوں جدوں خیبر دے موقع تو اللہ دے محبوب پیغمبر واپس آئے نبی علیہ السلام دے صحابہ کئی دنوں دی بھوک لوگوں نبی علیہ السلام نے اپنے صحابہ کرام دی بھوک دیکھ کے فوری اللہ دے پیغمبر نے حکم دیتا آپ نے فرمایا میرے صحابہ گدے حلال کر لو کیونکہ اس وقت گدے حلال سن جویں ساڈے واسطے بکرا حلال ہے جویں ساڈے واسطے بھیڑ حلال ہے جویں ساڈے واسطے مرغی حلال ہے اس وقت گدے بھی حلال سن نبی علیہ السلام نے فرمایا گدے ذبح کر لو انہاں دیاں بوٹیاں بنا کے سالن بنا لو میرے ول توجہ کرنا لوگوں کتنے قیمتی گدے سواریاں صحابہ کرام نے ذبح کیتے ذبح کرن تو بعد انہاں دا گوشت بنایا گوشت بنان تو بعد بوٹیاں بنائیاں اور صحابہ کرام نے لگنا پتہ نہیں کتنوں دوروں لب کے لے آندیاں تے تھوڑا جنہاں کول راشن پانی ہے سی انہاں نے اپنا سالن بنان دی کوشش کی تھی جس ٹائم سالن مکمل بن گیا لوگوں نبی پاک دے صحابہ اپنے دسترخوان بچھا کے نبی علیہ السلام دے صحابہ کھانے کھان لگے اللہ دے محبوب پیغمبر تے اللہ نے وحی نازل فرمائی اے میرے محبوب پیغمبر اج تو بعد گھریلو گدا حرام ہے اج تو بعد گھریلو گدا نہیں کھانا نبی پاک نے اپنے ایک صحابی نے فرمایا جا اعلان کر کے آ لوگوں نے دس گیا کہ آج تو بعد گھریلو گدا حرام ہے آج تو بعد گھریلو گدا نہیں کھانا لوگوں میں حدیث پاک کے اندر پڑھے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام دے اللہ دے پیغمبر دے کہ یار نے جدو اعلان کیتا انہاں دے کناں وچ لوگوں آواز آئی اپنی ہانڈیاں سارے نے انڈیل کے رکھ دتیاں ایک بھی صحابی نبی پاک دے کول نہیں آیا کئی دنوں دے اسی بھوکے ہاں اللہ دے پیغمبر اتنی محنت دے نال اسی اپنی اتنی قیمتی سواریاں ذبح کیتیاں سواری لئی تے گدا حلال سی جے حرام ہی کرنا سی تے تھوڑی دیر پہلے حرام کر دیندے ہن اساں اپنی سواریاں ذبح کیتیاں نے اتنے خرچے قربان کیتے نے اللہ دے پیغمبر اتنی محنت دے نال سالن بنایا ہن اے کھا لئیے تے ایندا بعد ذبح نہیں کران گے اے کھا لئیے تے ایندا بعد نہیں کھاواں گے ایک بھی صحابی نے جنہیں آکھیا لوگو فوراً اپنی ہانڈیاں اڈیل دتیاں میں حدیث پاک دے اندر پڑھیا لوگو نبی پاک اپنے صحابہ دے خیمیاں دے درمیان وچوں گزر رہے نے ویکھاں تے صحیح صحابہ کی کر رہے نے اللہ دے محبوب پیغمبر جدوں خیمیاں وچوں گزر رہے سن آپ دے صحابہ اللہ دے قرآن دیاں تلاوتاں کر رہے سن آپ دے صحابہ اللہ دا قرآن تلاوت کر کے اپنی بھوک بجھا رہے سن اپنی پیاس بجھا رہے سن مانا سمجھان دے لوگ جڑے اللہ نو رب من لین پھر اس تے ڈٹ جان ہمیشگی اختیار کر لین اپنے اللہ دے آرڈر نو اپنے واسطے حجت تسلیم کر لین اپنے نبی پاک دے فرمان نو اپنے واسطے برکت دا ذریعہ تسلیم کر لین او قرآن دی تلاوت کرن اللہ قرآن نہ واسطے پیاس نو ختم کرن دا ذریعہ بنا دیندا او قرآن دی تلاوت کرن اللہ قرآن نہ واسطے بھوک دے ختم کرن دا ذریعہ بنا دیندا حدیث پاک جدوں بھی ہوندی سی اللہ دے پیغمبر بعد صحابہ بہانے نہیں سن بناندے بلکہ کوئی ایسی بات نہیں سن کردے فوری نبی پاک دے صحابہ اللہ دے قرآن تے عمل کر لیندے ہوندے سن میں کیڑی بات دساں لوگو نبی پاک دے صحابہ کرام اج سانو نماز پڑھدیاں تھکاوٹ ہو جاندی ہے اج سانو قرآن پڑھدیاں تھکاوٹ ہو جاندی ہے نبی پاک دے صحابہ اپنی تھکاوٹ بجھان واسطے اللہ دے قرآن دی تلاوت کردے ہوندے سن آخری بات اور بڑی قیمتی بات نبی پاک دے پیارے صحابی نے حضرت عمر بن سلمہ رضی اللہ عنہ انہاں دا نام ہے 6 یا 7 سال دی عمر وچ نبی پاک نے اپنے صحابہ دا امام بنا دیتا تفصیلی بات لوگو نبی پاک دا صحابی ہے امام بن گیا ہے غریب اتنا ہے کہ کپڑے پورے پان نو کوئی نہیں 6 یا 7 سال دی عمر ہے لوگوں نے
پوچھیا وے عمر بن سلمہ تیرے ابے نو قرآن نہیں آندا تیرے دادے نو قرآن نہیں آندا تیرے بھراواں نو قرآن نہیں آندا تیری والدہ نو قرآن نہیں آندا تیرے رشتہ داراں نو قرآن نہیں آندا پوری بستی وچوں سب تو زیادہ قرآن تینوں آندا تے تو کتھوں یاد کر لے حضرت عمر بن سلمہ دا جواب سنو لوگو اور اپنے بالاں دی باتاں یاد کرواؤ اپن خود بھی انہاں باتاں تے عمل کرو حضرت عمر بن سلمہ جواب دین لگے جیڑی جگہ تے ساڈا گھر ہے اوتھوں ایک رستہ گزردا ہوندا سی اسی کھیڈن واسطے اوتھے رستے تے آندے ہوندے سن اوتھے چند درخت لگے ہوندے سن انہاں درختاں دے تھلے اسی کھیڈدے ہوندے سن نبی پاک دے صحابہ اوتھوں سفر تو گزر رہے ہوندے سن دوپہر دے وقت دھوپ تو بچن لئی تے تھکاوٹ اتارن لئی نبی پاک دے صحابہ درختاں تھلے آ کے آرام کردے سن تے اللہ دے نبی دے صحابہ سفر دی تھکاوٹ ختم کرن لئی اللہ دا قرآن تلاوت کردے ہوندے سن اللہ دے نبی دے صحابہ کولوں او قرآن سن سن کے میں یاد کر لیا اس لیے میرے ابے نو ہلے قرآن نہیں آندا قرآن مینوں آندا ہے میرے بھراواں نو ہلے قرآن نہیں آندا قرآن میرے نو آندا ہے میرے رشتہ داراں نو ہلے قرآن نہیں آندا قرآن مینوں آندا ہے تے قرآن میں نبی پاک دے صحابہ کرام دی اس سنت تو یاد کیتا ہے صحابہ دی یہ سنت سی سفر وچ آرام کرن لگیاں تے تھکاوٹ دور کرن لگیاں اللہ دے قرآن دی تلاوت کردے سن اللہ پاک انہاں دیاں ساریاں تھکاوٹاں دور فرما قرآن نو بھوک بجھان دا ذریعہ بناؤ نماز نو تھکاوٹ اتارن دا ذریعہ بناؤ قرآن نو تھکاوٹ اتارن دا ذریعہ بناؤ اللہ دنیا دی زندگی بھی بہار بنا دے گا اللہ آخرت دی زندگی بھی بہار بنا دے گا میں شروع کل جڑی بات کی تھی آخرت بھی وہی بات کراں گا بڑی قیمتی بات ہے کن ربانیاں ولا تکن رمضانیاں ربانی بنو رمضانی نہ بنو ربانی بنو رمضانی نہ بنو جس رب نے رمضان اچ روزے فرض کیتے سن جس رب نے رمضان اچ نمازاں فرض کیتیاں سن جیڑا رب رمضان اچ کھلاندا پینا کھلاندا رہے رمضان تو بعد بھی وہی پروردگار ہے رمضان تو بعد بھی وہی رب ہے اور اسے رب دا حکم ہے کہ جب تک تہاڈی زندگی دے جسم دے اندر ساہ موجود نے وعبد ربک حتی یاتیک الیقین جب تک جسم میں سانس موجود نے اپنے اللہ دی عبادت کردے رہنا اپنے مالک دے اگے نیکیاں روزانہ صدقہ کرن دی عادت بناؤ روزانہ نمازاں پڑھن دی تے نفل پڑھن دی عادت بناؤ پاویں تھوڑیاں کر لو ضروری نہیں کئی سپارے پڑھو تھوڑا تلاوت کر لو ضروری نہیں کئی 100 رکعات پڑھو 2 رکعات ہی پڑھ لیا کرو تہجد دیاں صبح دی نماز تو پہلے اٹھ کے اے نماز پڑھن دی عادت بناؤ اللہ زندگی بہار بنا دے گا اللہ زندگی وچوں ٹینشناں تے پریشانیاں مکا دے گا 3 دن تسی شوگر دی دوائی نہ کھاؤ تے پٹھے ہوئے پے ہوندے 3 دن تسی بی پی دی دوائی نہ کھاؤ تے منجی تو اٹھ نہیں سکدے اے جڑی روح دی غذا ہے نماز جڑی روح دی غذا ہے قرآن جڑی روح دی غذا ہے ذکر اذکار جڑی روح دی غذا ہے اللہ دی عبادت وما خلقت الجن والانس الا لیعبدون جس عبادت واسطے اللہ نے پیدا کیتا ہے او دے ول توجہ ہی کہیں نہیں اصل وچ مسئلہ سارا اے ہوئی ہے ساڈیاں ٹینشناں پریشانیاں دی وجہ اے بی پی دی دوائی کھانا میں اپنے لیے ضروری سمجھیا شوگر دی دوائی کھانا میں اپنے لیے ضروری بنیا سمجھیا دیگر بیماریاں تو بچن لئی دوائی کھانا میں اپنے لیے ضروری سمجھیا روحانی ٹینشناں تے پریشانیاں تے دکھاں تو مصیبتاں تو بچن واسطے قرآن نو ضروری نہیں سمجھیا سجدے نو ضروری نہیں سمجھیا عبادت نو ضروری نہیں سمجھیا صدقے نو ضروری نہیں سمجھیا جے میں انہاں چیزاں نو ضروری سمجھنا اللہ میری دنیا بھی جنت بنا دے گا اور اللہ پاک دنیا دے اوتے مینوں جنت دیاں خوشبوئاں عطا فرما دے گا اللہ دنیا دے اوتے سکون عطا فرما دے گا سلامتی اور امن عطا فرما دے گا بولو جیڑا رب رمضان وچ سی او ہوئی رب رمضان تو ہی انجی ہے نا تے جڑے اللہ نے رمضان وچ نمازاں فرض کیتیاں سن رمضان تو بعد بھی اسے اللہ نے نمازاں فرض کیتیاں نے انشاءاللہ پڑھنے صدقہ کرن دی بھی عادت بناؤ زکاتاں دے صدقات خیرات کرن دی بھی عادت بناؤ نفلی روزے رکھن دی بھی عادت بناؤ سجدے اور قیام کرن دی بھی عادت بناؤ مینوں دسو یار رمضان تو بعد جے میرا ایمان وچ اضافہ ہی نہیں ہویا رمضان تو بعد جے میرے سجدے پہلے نالوں لمبے ہی نہیں ہوئے رمضان تو بعد جے میری تلاوت وچ اضافہ ہی نہیں ہویا تے سن لو پھر
میرے رمضان دیاں عبادتاں مشکوک نے، میری رمضان دیاں عبادتاں تے شک کے، قبولیت اس دی عبادت نو ہوئی ہے، قبولیت اس دے روزیاں نو ہوئی ہے، قبولیت اس دیاں نیکیاں نو ہوئی ہے جڑا رمضان تو بعد نیکیاں دے اندر شوق رکھے، عبادت دا شوق رکھے۔ اللہ پاک کو دعا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ۔